اچھا کرو تھوڑا جیسے منظور حسین شاہ رحمت اللہ علیہ آپ اپنے مکتوبات شریف دے وچ لکھ دینے سائی وال دے بزرگ ہوئے نے آپ فرماندے نے اویس بھائی میں حج کرن گیا مکہ شریف تو کہ جڑے ویلے یار دے دیس پہنچیا ایک حضور دے دیس وچ بلی رہندی ہے آپ فرماندے نے میں روٹی کھانی بلی نے آ جانا روٹی میں بلی نو پانی آپ فرماندے نے کدی دودھ پانا کدی روٹی پانی کدی گوشت دا ٹکڑا پانا خرم شدہ سلطانی صاحب آپ فرماندے نے میں بلی نو ایک دن چک لیا بلی دے پیر پیا چومنا تے نالے آنا بڑے خوش نصیب قدم نے جیڑے یار دی گلی وچ روزانہ لگ دے نے آپ فرماندے نے میرے دل وچ خیال آیا جدوں جانے بلی بھی نال ہی لے جانی ہے حضرت سید منظور حسین شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے دن گزر دے گئے وقت گزردا گیا کڑیاں گزر دیاں گئیاں رات آ گئی جڑے دن صبح میں آنا ہے اس رات نو آپ فرماندے نے میں کمرے وچ لیٹیا اکھ لگی سرکار دی زیارت نصیب ہو گئی آپ نے فرمایا منظور شاہ جی آقا فرمایا وڈے ویلے جانا ہی جی آقا جانا ہے فرمایا کلیاں جانا ہی کہ کسے نال جانا ہی کلیاں جانا ہی کہ کسے تیرے نال جانا ہے عرض کردہ حضور بلی کھڑنی ہے میری سرکار فرمایا بلی نو نہ کھڑی آقا وجہ کی ہے فرمایا اٹھ کے ویکھتے صحیح بلی جالیاں دے نال چمٹی پئی ہے آندی ہے سونیا میں دے کول روٹی واسطے نہیں سا جاندی میں دے کول دودھ واسطے نہیں سا جاندی میں دے کول گوشت واسطے نہیں سا جاندی میں اس واسطے جاندی سا تیری شہر دا مہمان تیرے شہر دا مہمان میں تے اس واسطے جاندی رہی ہاں میری سرکار فرمایا جے جانا ہی بلی نو نال کھڑی کلیاں ہی جاویں جس منظر الحمدللہ سبحان اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين سبحان اللہ قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم
تاجدار انبیاء، حبیب کبریا، شافع روز جزا، جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ وچ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات نے اس آیا کریمہ دے اندر حضور علیہ الصلوۃ والسلام اور مولا علی اور سیدہ پاک امام حسن اور امام حسین رضوان اللہ علیہ مجمعین دا عظمت اور شان بیان فرمائی۔ چونکہ حکمن عزیز القدر جناب محمد خرم شہزاد سلطانی صاحب نے حکم فرمایا کہ آج پنج تن پاک دی شان عرض کرنی ہے۔ حضرات محترم، جنہ لباں دے وچوں حضور علیہ الصلوۃ والسلام نے ابو بکر دا ذکر فرمایا رضی اللہ تعالیٰ عنہ دا، اور جنہ لباں دے وچوں حضور علیہ الصلوۃ والسلام نے حضرت عمر فاروق دی شان بیان فرمائی، اور جنہ لباں دے وچوں حضور علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شان بیان فرمائی، انہاں لباں دے وچوں ہی رب نے فرمایا محبوبہ ذرا ہن اپنی اولاد دا بھی ذکر فرما دیو۔ اس آیا کریمہ دا شان نزول اس طرح ہے کہ نجران دے عیسائی حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ مقدس وچ آئے، انہوں نے آ کے چند مسائل دے اتے بحث کیتی، تے ایک انہاں مسئلہ کیتا کہ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام معاذ اللہ رب دے بیٹے نے، میرے اور تواڈے آقا نے ارشاد فرمایا تواڈے کولے دی دلیل کی ہے، تواڈے کولے دی دلیل کی ہے؟ انہوں نے آکھیا آخر الزمان پیغمبر دلیل ہے کہ وہ بغیر باپ دے پیدا ہوئے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا آدم علیہ السلام دی تے اماں بھی کوئی نہیں، آدم علیہ السلام دا ابا بھی کوئی نہیں، آدم علیہ السلام دا اماں تے ابا کوئی نہیں، حضرت حوا دا بھی اماں تے ابا کوئی نہیں، تے تواڈا انہاں دے بارے کی خیال ہے؟ اے حضور علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان طیب دے وچوں ارشاد فرمایا اگر تواڈا اے موقف ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام بن باپ دے پیدا ہوئے نے، تے اے تے فقط باپ ہے، انہاں تے دوہاں دی ماں بھی کوئی نہیں، ابا بھی کوئی نہیں، پھر تواڈی کی صلاح ہے؟ بعض مرتبہ تسی جان دے ہو کہ بندہ ہوندا جھوٹا ہے لیکن ڈٹن دا بادشاہ ہوندا ہے، جھوٹا ہو کے بھی بندہ ڈٹ جاندا ہے، جدو یہ جھوٹے ہو کے ڈٹ گئے نا تے پھر اللہ کریم نے فرمایا محبوبہ ہن تسی پنج تن پاک نو نال لو تے بنے نکلو، فیصلہ میں کر اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم، تسی ہن اللہ کریم نے ارشاد فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ پھر انہاں کیا ہے مازاق دے نینا والے آ، تغا دے سرمے والے آ، تسی انہاں نو اپنے لباں وچوں آکھو تسی اپنے پتر لے آیا وہ، میں اپنے پتر لے آؤنا، تسی اپنیاں عورتاں لے آؤ، میں اپنیاں عورتاں لے آؤنا، تسی اپنیاں جاناں لے آؤ، میں اپنیاں جاناں لے آنے، چٹیل میدان وچ کھڑے ہو جانے،
تسی بھی ہاتھ چک دینا میں بھی ہاتھ چک دیواں جدی اللہ دعا قبول کر لوے گا اللہ فرمایا محبوب ذرا نکلتے صحیح فنجعل لعنت اللہ علی الکاذبین پروردگار نے فرمایا جھوٹیاں تے لعنت اللہ دیئے ہن ذرا نقشہ دیکھو اللہ اکبر اگے کونین دا والیے ہن میں پنجتن پاک دا ذکر چھیڑن لگا اگے تاجدار بطحا صلی اللہ علیہ وآلہ وسلم نے کونے میری سرکار اگے اگے نے آپ دے امامے وچو نور پیا نکل دے جڑا آسمان دی لو تک پیا جان دے اعلیٰ حضرت فرماندن نے تاج والے دیکھ کر تیرا امام نور کا تاج والے دیکھ کر تیرا امام نور کا تاج والے دیکھ کر تیرا امام نور کا کہتے ہیں کہ یا الہی بول بالا نور کا ماشاءاللہ کیا بات سلطانی صاحب پنجا وجوداں دا ذکر دوسری آیت بھی پیش کرنا اتھے فرمایا تسی اپنے بیٹے لے آؤ تے میں اپنے بیٹے لے ہونا مفسرین کرام فرماتے نے جدو اے آیت نازل ہوئی ہے اس ویلے نبی دا زاری بیٹا تے زندہ ہی کوئی نہیں آپ نے ایک پاسے امام حسن نو لایا دوجے سینے نال امام حسین نو لایا فرمایا شہادت دی انگل نال امام حسن سینے دے نال امام حسین پچھے اگے کملی والا پچھے زہرا پاکے ادو پچھے مولا لیے 1 2 3 4 5 پتہ چل گیا در پنج تن تو منگ دے درویش تے ولی نے منہ کھولو ذرا در پنج تن تو منگ دے درویش تے ولی نے در پنج تن تو منگ دے درویش تے ولی نے جنہ کھا دے تیرے ٹکڑے جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے جنہ کھا پڑھو ذرا جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی ایک تے آیتے وے نا ان میں دوسری بھی پڑھن لگا اللہ نے فرمایا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فرمایا جتے 2 دریا ملتے نے کسی نے آکے تے تو مراد کلدم نیلے کسے کچھ مراد لیا کسی آکھے دا کھاری پانی ہے کسی آکھے دا مٹھا پانی ہے حضرت انس بن مالک فرما دینے میرے کلا پچھو انہا دریاوہ تو مراد کیڑا دریا ہے فرما دینے ایک دریا دا نام مولا علی ہے دوجے دریا دا نام فاطمہ الزہرا ہے انہا دریاوان دا ذکر کر دیا میرے مرشد کامل عارفہ دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ
آپ فرماتے نے دل دریا اے سمندروں ڈونگے آئے کون دلان دیا اے جانے بچئی بیڑے اے بچئی جھیڑے بچئی ونج مہانے ہو 14 طبق دلے دے اندر اے تمبو وانگن تانے ہو جڑا دل دا مارم ہووے میرا کامل باہو سوئی رب پچھانے علامہ قاضی عیاض رحمت اللہ علیہ نے شفا شریف دے اندر ایک بات لکھی کہ امام حسن دا بچپن ہے مولا علی دی چولی ہے باپ تے بیٹا پیار نال گلاں کردیاں آپ نے فرمایا بیٹا مینوں تیرے نانے نال بھی پیار ہے مینوں تیری اماں نال بھی پیار ہے مینوں تیرے نال تے حسن نال بھی پیار ہے تے پھر آکھیا کہ اللہ تے اللہ دے رسول نال بھی پیار ہے تے مینوں تیرے نال بھی پیار ہے امام حسن نے سونے جے لب کھول کے عرض کیتی ابا جی دے لے کے کوئی سرائیں ابا جی تو اڈا دے لے کے کوئی سرائیں دل ایک کے انہیاں محبتاں میں چکٹھیاں کیتیاں جے تے مولا علی پاک نے امام حسن پھڑ کے سینے نال فرمایا بیٹا تو تے انجی الکتاب ہے حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم نے پکڑ کے سینے نہ لایا تے فرمایا بیٹا تو تے الکتاب ہے فرمایا انہا دریاواں تو مراد ایک مولا علی ہے علی بھی دریائے زہرہ بھی دریائے فرمایا وہ بھی سخاوت دا دریائے اے بھی سخاوت دا دریائے وہ بھی طہارت دا دریائے اے بھی طہارت دا دریائے فرمایا انہاں دے بچکار محمد عربی ہے وچ کوئی بغاوت نہیں کوئی شقاوت نہیں فرمایا کیڑی کیڑی اللہ دی نعمت دا تسی جناب ناشکری دا اظہار کرو گے ہر ایک اللہ دی نعمت اللہ نے توانو عطا فرمائیے اور کیڑی نعمت نو چٹلاؤ گے تسی فرمایا جتھے دو دریا مل جاننا تے اتھوں نکل دا کیے فرمایا ایک دا نام مونگا ہے ایک کے موتی ایک کے چھوٹا ایک کے بڑا فرمایا قال الحسن والحسین جتھے علی تے فاطمہ ملے انہاں وچوں دو موتی نکل دینے ایک دا نام حسن ہے ایک دا نام حسین حضرات محترم اگر مولا علی دریائے تے زارا بھی تے بینہما برزخن درمیان بینہما محمد فرمایا درمیان وچ مصطفیٰ علیہ السلام حضرت ابن عباس اور حضرت انس بن مالک رضی اللہ تعالی آپ ارشاد فرماندے نے کہ انہاں دریاواں تو مراد ایک دریا دا نا علی ہے اچھا انہاں دریاواں دے وچوں نہ کچھ نہراں نکلیاں غور کرنا ذرا انہاں دریاواں دے وچوں نہراں نکلیاں آؤ ذرا میں عرض کر دیاں انہاں دریاواں دے وچوں نہر نکل کے اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام نو فرمایا کہ پیارے پیغمبر تسی ہجرت کر جاؤ مدین دی طرف آپ فرماندے نے جدو میں مدین دی طرف ہجرت کر کے گیا رستے وچ ویکھیا تے ایک کنویں تے حیا والیاں عورتاں کھلوتیاں پتہ چل گیا پردہ محمد دی امت وچ ہی نہیں پچھلی امتاں وچ بھی پردہ ہے سی حیا والیاں عورتاں حضرت سیدنا موسیٰ علیہ السلام فرماندے میں ویکھیا دو عورتاں
کنویں دے کنارے دے قریب کھلوتیاں ہویاں نے ذرا گل سمجھنا لیے نبی نے نبی دے خون نو سنجان لیا سنجان کے فرمایا پرا ہو جاؤ آپ حالانکہ 4 دن دے بھکھے تے پیاسے سن او جڑا ڈولے کلا بندہ نہیں کڈ سکدا اللہ دے پیغمبر نے انہاں نو پوچھیا اے بچیو تسی ایتھے کیوں کھلوتی ہو انہاں قرآن پڑھ کے جواب دیتا قالوا ابونا شیخ کبیر انہاں بچیاں بول کے کیا ساڑا ابا بڑھا ہے اچھی بولو ذرا بولو گل سمجھنا لیے انہاں بچیاں نے بول کے کیا قالوا ابونا شیخ کبیر ساڑا ابا بڑھا ہے پیغمبر نے پانی نکالیا پانی لے کے بکریاں پی لیا حضرت شعیب علیہ السلام کل گئیاں آپ دی نظر کمزور ہے بچیاں نے عرض کیتی بابا آج ایک پردیسی آیا ہے بڑا حسین ہے بڑا جمیل ہے بڑا سونا ہے میں قرآن پڑھن لگا یا ایھا الذین آمنوا لا تکونوا کالذین آذوا موسیٰ فبرأہ اللہ مما قالوا وکان عند اللہ وجیہا پروردگار نے حضرت سیدنا موسیٰ علیہ السلام دے حسن نو بیان کیتا دیکھئے نا ہر ایک نو اللہ نے حسن دیتا ہے لیکن میرے مصطفیٰ ورگا کوئی حسین نہیں میرے اور تواڈے آقا ورگا کوئی حسین نہیں بلکہ شاعر نے تے دا اس طرح بھی انداز پیش کر دیتا شاعر کہندہ ہے حسن یوسف تے ایک زلیخا بھول گئی حسن یوسف تے فقط ایک زلیخا بھول گئی اور کملی والے تیرے تے ساری دنیا ڈل گئی کملی والے تیرے تے ساری دنیا ڈل گئی حضرت موسیٰ علیہ السلام نے پانی پلایا اچھا پانی پلایا پانی پی کے ٹر گئیاں والد نے فرمایا بیٹی جلدی آ گئی ہو پراواں دی سکھ بھی بڑی عجیب جئی ہوندی ہے آبا جی انہوں نے آکھے ابا جی پردیسی ہے بڑا سونا ہے نبی ہوئے تے سونا نہ ہوئے کس طرح ہو سکتا ہے انہوں نے آکھے پردیسی آیا ہے انہیں پانی پلایا ہے ابا جی ساڑی شریعت وچ حکم ہے جڑا کو پلا کرے اجرت دئی دیئے فرمایا تھیے انہوں بلا لے آؤ بلا کے لے آندہ نبی دادیاں اگے تے نبی پچھے نظر تھلے جدو حضرت شعیب علیہ السلام دے گھر پہنچے وہی دا نزول ہو گیا پیغمبر پتر منگدہ سے میں عطا کر دیتے مارا جل بخرین یلتقی فرمایا پھر جا کے 2 دریا مل گئے ہن ذرا غور کرو وقت گزردا گیا کدی ملاپے کدی ہجرے کدی وصلے کدی جدائیے پھر وقت آیا مکے دی دھرتی ہے ادھر ابو طالب ہے ادھر محمد ہے ابو طالب دے کر علی آ گیا محمد دے کر فاطمہ
ماشاءاللہ سبحان اللہ. حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم محمد دے کر زہرا آ گئیا. اچھی کہ وہ سبحان اللہ. محمد دے کر زہرا آ گئیا. ابو طالب دے کر علی آ گئے. پھر مکی زندگی چو مدینی زندگی ول گئے. حاجی صاحب پھر کی ہویا؟ پھر جناب زہرا دا نکاح علی نال ہویا. مرج البحرین التقیا. فرمایا پھر دو دریا مل گئے. انہاں دریاواں دے وچوں دیکھو اس تو وڈی پنج تن پاک دی عظمت کی ہے کہ میرا تو اڈا نا رکھن دادکے نا رکھن نانکے. اے گھر ایسا ہے اے دا نانکیاں نے نا رکھیا تے نا دادکیاں نے دا نا رکھیا ہے. انہاں دا نا اللہ نے آپ رکھیا ہے. بولو بولو بولو. اللہ نے آپ رکھیا ہے. میرے اور تواڈے آقا دی ماں حضرت سیدہ آمنہ امینہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ جدو سونا میرے بطن وچ آیا نا تے میرے کناں وچ ہاتھ پہ غیبی تو آوازاں ہون لگ پئیاں بی بی بیٹے نو جنم دیویں تے اے دا نام محمد رکھ دیویں. اور تاریخ عرب نو دیکھو تے حضور دے اسم پاک تو پہلے عرب وچ محمد دا نا ہی کوئی نہیں سی. حاجی صاحب حضور علیہ السلام دے نام تو پہلو محمد صلی اللہ علیہ وسلم دا نام ہی کوئی نہیں سی. تے جدو مولا علی آئے نا ماں دی چولی ہے جدو مولا علی آئے نا ماں دی چولی وچ تے اس ویلے حضور نو بڑا چاہ چریا کہ اللہ نے ویر دیتا ہے. حضور محبت نال اپنی چاچی اماں دے بوئے تے گئے. جا کے آکھا چاچی اماں مبارک ہوئے. اگو مولا علی دی ماں کہندی ہے سونیا مبارک تے میں قبول کر لینیا. منڈا بڑا سونا ہے. آج 3 دن ہو گئے نے نہ یہ اکھاں کھول دے تے نہ منہوں بول دے. نہ یہ اکھاں کھول دے تے نہ یہ منہوں بول دے. میری سرکار نے فرمایا چاچی لے آتے صحیح. سبحان اللہ. اللہ اکبر. نبی نے کھول دے بازو علی آنکھیں کھول دیتے ہیں. جدو مولا علی دا وجود نبی دے نال لگا نبی دا وجود مولا علی دے نال لگا. حضرت علی المرتضی نے نرگسی نین کھولے. نرگسی نین کھول کے بڑے ادب نہ کہندے نے چاچی اماں تو تے کہندی سائیں ویکھدا نہیں اکھاں کھولدا نہیں. اے تے بالکل صحیح ہے. پھر سونیا تسی جانو تے تواڈا کم جانے. چاچی اے دا نام رکھیا ہی وے سونیا. ماں کہندی ہے میں اپنی کنیت تے رکھنا ہے. باپ کہندا ہے میں اپنی کنیت تے رکھنا ہے. لہذا تسی آ گئے ہو جویں دل کردا جے. نبی پاک نے اپنا دھیان دل ول کیتا. پھر دل والا چکے حضور نے نظر آسمان وال کی تھی. تھلے دھیان کر کے آپ نے فرمایا چاچی یہ دا نام علی علی علی. چاچی یہ دا نام علی رکھ دئیے. بولو بولو. اگو مولا علی دی ماں نے فجی عرض کی تھی وے سونیا جدو میں کعبہ پاک دے طواف دے چوتھے چکر تے آئی سا میرے کن وچ بھی آواز آئی سی بی بی اس بیٹے نو جنم دیوی تے دا نام علی رکھ دے. ملتان سرزمین مدینہ الاولیاء پیرزادہ صاحبزادہ طیب شاہ جی حضرت سبزواری رحمت اللہ علیہ فرماندے نے ایک تے ہوئے نے حضرت شمس اے ہوئے نے شمس سبزواری. آپ کو لوگ کچھے پچھے حضور مولا علی کی نے
آپ فرماتے ہیں شاہ شریعت علی شاہ طریقت علی. آپ فرماتے ہیں میرا عقیدہ ہے کہ شریعت دا بادشاہ بھی علی ہے تے طریقت دا بادشاہ بھی علی ہے. شاہ شریعت علی شاہ طریقت علی حق با حقیقت علی تم دم ہما دم علی علی جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے جنہ کھا دے کھولو لب ذرا جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے. ہن حضور علیہ الصلوۃ والسلام ارشاد فرمانے دیکھو نا مولا علی آوے تے گڑتی نبی دے وے اچھی کہو سبحان اللہ. ساڑھا ترواج ہی انجدہ آ گیا نا ہسپتال اچھ بچہ ہوئے کو پتہ کنے گڑتی دے چھڑی ہے بولو بچہ جو شیشے چی لگا ہوئے کئی باری ہفتہ گزر جاندہ گڑتی دیتی کوئی نہیں ہوندی انج بھی ہو جاندہ ہے. میں رسوم آتے وقت دے تحت پیارج کرنا تے ہن بھی اگر 14ویں 15ویں صدی اچ بھی کوئی چاچا بابا گڑتی دے لے ساڑیاں مائیاں پینا ہن بھی للکرا مار کے کہندی نے منڈا تے گیا ہی داد کیا تے ہوئے وہ بھی رواج ختم ہو گیا ہن تے داد کے حال گھٹ بچے ہوندے نے پیدا ہی نان کے حال ہوندے نے راج ہو گئے ہو گل سمجھن والی ہے. اگے تے جناب دادکیاں دے گھر پیدا ہوندے سن تے ہن تے ہوندے ہی نانکیاں دے کدی نہیں کسے آکھیا منڈا مامے تے ٹر گیا کیوں جی ابھی کدی آکھیا کسے آکھیا کہ منڈا نانکیاں تے ٹر گیا منڈا نانے تے ٹر گیا. ایمانداری نہ دس مسلمان اگر 15ویں صدی دا مسلمان اپنے پوترے نو اگر گڑتی دے دے بے تے مائیاں پہنا کہیں منڈا تے گیا دادکیاں تے دادے تے گیا چاچے تے گیا. ایمانداری نے دس علی آوے تے گڑتی نبی دے وے فاطمہ آوے تے گڑتی نبی دے وے حسن آوے تے گڑتی نبی دے وے حسین آوے تے گڑتی نبی دے وے. جے میری تیری گڑتی وچے نہ اثر ہے وے تے جنہاں نو پھر محمد گڑتی دے وے انہاں محمد تے ہی جانا سی پھر کدے تے جانا سی. ہن میں اپنا ذوق تازہ کرن لگا تسی پیار نہ کہہ دیو سبحان اللہ. نبی ایک علی دو زہرا پاک پیسہ 3 امام حسن 4 امام حسین اچھی آکھو امام حسین 5 تن پاک داید نا غلام ہمیں مینو فکر کی وقت اخیر دا آئے گولا میں حسن حسین دا بئی جڑایو کڑ دے سینے نو چیر دائے خادم میں خادم میں خادم میں سیدہ فاطمہ دا مینو فکر کی منکر نکیر دا آئے دنیا تیرا فیضان حیا کر دی اے بھی فیض تے پیر شبیر دا. نبی کریم علیہ السلام نے فرمایا جڑے ویلے میری بیٹی زارا آجے پیدا نہیں ہوئی میں بیٹھا ہویا ہوا صاحب روزت شہداء نے گل لکھی جبریل امین حضور کو لائے
کے عرض کرتے نے آقا ہے کپڑا کھولو. تھک گئے ہو؟ بولو بولو. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے کپڑا کھولو کتا کھولو. جبریل امین علیہ السلام بارگاہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم وچ حاضر ہوئے. آقا کتا کھولو. حضور نے کتا کھولیا. اتنے لکھیا فاطمہ. سبحان اللہ. اتنے لکھیا فاطمہ فاطمہ. اتنے لکھیا فاطمہ. فاطمہ کون ہے؟ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا. جڑے ویلے آیت نازل ہوئی حضور غم زدہ ہو گئے رون لگ پے. صبح تو لے کے کملی والا مسلسل رو رہا ہے. چپ نہیں ہو رہے چپ نہیں ہو رہے. حضرت سلیمان فارسی آکھیا یار جڑا بھی جاندے حضور کل جا کے رون لگ پیندا کچھ چپ کرن دا سلسلہ بھی سوچو. انہیں آکھیا سلیمان ہو کیویں؟ ایک نبی دی بیٹی نو لے آؤ. اچھی بولو کون؟ فاطمہ سلام اللہ علیہ نبی دی بیٹی نو لے آؤ. نبی کریم چپ کر جان گے. حضرت سلیمان فارسی نو سارے آکھیا پھر تو ہی لگا جا کیونکہ تو اہل بیت میں شامل ہیں. ساڈا تے مقام نہیں. دروازہ طہارت نو کیویں دستک دیوانگے؟ تو ہی لگا جا. سلیمان فارسی نے دستک دیتی. کنیز بولی. انہیں آکھیا میں سلیمان فارسی ہاں. سیدہ نو جا کے آکھو تواڈے ابا جی صبح تو لے کے ہن تک رو رہے نے چپ نہیں کر دے پے. تسی ذرا چادر تطہیر اوڑو تے جا کے ابے نال گل کرو. جے چپ کر جان فاطمہ جدو کمبل اتے لیا مسلمانوں کلیجہ پھٹ جانا ہے. اج ساڑیاں تیاں زرک برک لباس لے کے نکل دیاں نے. فاطمہ نے جڑا اتے کمبل لیا انہوں 12 ٹانکے لگے ہوئے نے. سلیمان فارسی فرماندے نے میرا کلیجہ پھٹ گیا. میں کہنا یا اللہ اے تیرے محمد دی بیٹی ہے جڑی باہر پہ جاندی ہے کپڑیاں نو ٹانکے لگے ہوئے نے. فاطمہ فرمایا سلیمان میرے کمبل دے ٹانکے نہ ویکھ میرے عرشاں دے چرچے ویکھ. سبحان اللہ. اے تے میرا فقر اختیاری ہے. سیدہ پاک اپنے بابل دے کھول گئیاں. کو ساڑیاں تیاں دی طرح تھی نہیں سی. پوچھا ابا جی کیوں رو رہے ہو؟ فرمایا بیٹی وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا. بیٹی ایک نیت نازل ہوئی ہے جن نے محمد دی کمر نو تروڑ دیتا ہے. میں امت دے غم وچ رونا پیا. میرے عاشقو حضور دے دیوانے ہو حضور دے عاشقو ذرا گل دل کھول کے سنو. فاطمہ دے جدو اتھرو ڈگے فنازل جبریل جبریل نازل ہو گیا. کہندا سونیا رب آندا ہے اگے میرا تہاڈا معاملہ سی ہن فاطمہ بھی آ کے رو پئی ہے. فاطمہ نو کہہ دیو لا تحزن چپ کر جا جویں قیامت نو آکھیں گی میں اوویں ہی کر. حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا حضور نے خود فرمایا میں اپنی بیٹی دا نام فاطمہ اس واسطے رکھیا ہے کہ لفظ فاطمہ فاطمہ فتیم چو نکلیا ہے. ادھا میں نا دودھ پینے سے روک لینے والی اور دوسرا ادھا میں نا آپ بخشی ہوئی تے نجات دہندہ. فرمایا اے آپ بھی بخشی ہوئی ہے تے قیامت نو جڑا اے دے بوئے تے باطن وچ فاطمہ دے چھک جائے گا.
کہ اللہ کلو انہوں بھی بخشوا لوے گی. بعض احباب اتھے ایک بات کر دینے کہ ایڈی شان زہرا دی. نبی نے تے فرمایا ہے بیٹی بے شک تو محمد دی تھی ہیں, گل عملہ نالی بننی ہے. اے خاکہ سی میرے تو اڈے لئی. گل سمجھ گئے ہو؟ اے خاکہ سی میرے تو اڈے واسطے کدرے مان نہ کر بنے عمل کر کے, کدرے فخر نہ کر بنا عمل کر کے. مصطفیٰ کی فرما رہے نے بے شک تو محمد دیتی ہیں پر کھاتا تیرا عملہ تے ہونا ہے. اے امت دی بخشش واسطے حضور نے ایک رستہ کھولیا. جویں حضور معاذ اللہ آپ دعا کر دے سن اللہم اغفر لی انکا انت التواب الرحیم, یا اللہ تو من معاف کر, میری توبہ قبول کر. ایمانداری نے دسو نبی پاک دے گناہ کیڑے سن جدی معافی مانگ دی سی؟ اما عائشہ صدیقہ نہ رہ سکیاں, بوقتے وصال عرض کیتی آقا بار بار معافی مانگ دے ہو, گناہ پلے کیڑے جے؟ فرمایا عائشہ میں تے معافی مانگنا اس واسطے تاکہ میری امت نو پتہ لگ جائے کہ اگر سکرات موت آ جان اس حدیث تے عمل کر لین تے میرا اللہ پھر بھی انہوں نے معاف فرما دے. میں تے امت واسطے رستہ کھولنا پیا. جدو امام حسن تشریف لے آئے, اسماء بنت امیس, حضور خود فرماندے نے میرے کل جبریل آیا حسن حسین دے پیدا ہون تو پہلوں, پیدا ہون تو پہلو. اس گھر دی شان تے ویکھو, حضرت عباس دی بیوی ہے ام الفضل. ام الفضل فرماندی نے میں رات نو خواب ویکھی. خواب کی ویکھی کہ ایک وجود دا ٹکڑا حضور دا میری چولی ویچے. میں خواب ویکھ کے ڈر کے اٹھی, ڈر کے اٹھ کے میں حضور دی بارگاہ چ گئی تے جا کے عرض کیتی آقا خواب میں بڑی دردناک ویکھی ہے, آقا میرے کو لب نہیں کھول دے, میں تہاڈی بارگاہ چ لب کیویں کھولاں؟ حضور نے فرمایا چاچی گل تے دس. عرض کیتی آقا میں ایک وجود دا تہاڈا ٹکڑا اپنی چولی وچ ویکھیا ہے, خواب تے سی اے. ہن اگوں نبی کریم نے ارشاد فرمایا سن لے دھیان نال, میری بیٹی وال ایک بیٹا ہوئے گا جدا نام حسین ہوئے گا. میری بیٹی فاطمہ وال ایک بیٹا ہوئے گا جدا نام حسین ہوئے گا, تے حسین تیری چولی چ کھیڈیا کرے گا. کیونکہ حسین میرے وجود دا ٹکڑا ہے, حسین میرے وجود دا ٹکڑا ہے. فرمایا وہ تیری چولی وچ کھیڈیا کرے گا. امام حسن بھی اجے دنیا تے پیدا نہیں ہوئے, امام حسین بھی اجے دنیا تے پیدا نہیں ہوئے. اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہیں جڑے ویلے امام حسن علیہ السلام دنیا تے آئے, میں سیدہ دی بارگاہ دی اندر نوکری دے رہی ساں. میں ویکھیا سیدہ پاک وچ کوئی عورتاں والا عارضہ نہیں نظر آیا. میں دوڑ کے نبی کریم دی بارگاہ وچ پہنچی, عرض کیتی ماں داغ دے نینا والے آ, وضحا دے چہرے والے آ, فاطمہ کون ہے؟ آپ نے فرمایا سن لے دھیان نال اسماء, فاطمہ میری بیٹی ہووے جڑی آپ بھی پاک طہرا بھی ہے تے مطہرا بھی ہے. اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت کشتہ عشق رسالت اچھا احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ, آپ ارشاد فرماتے ہیں سیدہ طیبہ طاہرہ زاہدہ. کون سیدہ؟ سبحان اللہ. سیدہ طیبہ طاہرہ, طاہرہ عابدہ زاہدہ, اور جانے احمد کی راحت پہ لاکھوں سلام. سبحان اللہ.
جدو امام حسین تشریف لے آئے تے اس ویلے اللہ نے فرمایا جبریل ارا یہ گل کون لکھدا ہے؟ صاحب روضۃ الشہداء کہتے ہیں جبریل نو حکم ہویا گھر بطول دے نسل رسول دیے پتر علی دے جا میرے والو جا کے مبارک محمد نو دے کے جی جی جا میری طرفوں محمد صلی اللہ علیہ وسلم نو مبارک دے کے آپ فرماتے نے میں جڑے ویلے مدینے دی دھرتی وچ آیا تے مینوں دوروں رون دی آواز آئی میں نہ پتہ نہیں ہے بندہ تے نہیں روندا پیا کوئی برادری میری ہے دیکھیا تے ایک فرشتہ منہ دے بل ڈگا پیا ہے جبریل نے اودی کنڈ تے ہتھ رکھیا وہ جھٹ پڑ ویکھ کے کہندا استاد جی تسی کتھے آپ نے فرمایا میں تے آدم دے زمانے تو چلیا ہویا ہن تک میں آ رہا ہاں تے جا رہا ہاں تے پیارے جبریل اج کدھر آئے ہو؟ امام حسین پیدا ہویا ہے میں مصطفیٰ نو مبارک دین چلیا تے بڑے آرام نالو فرشتہ کہندا استاد جی تسی مبارک دے لینا مینوں بھی نال لے چلو میری سفارش کیونکہ میں اللہ دے عتاب وچ آ گیا عرش تو ڈگ کے زمین تے آ گیا شکر ہے کہ اللہ نے مدینے دی جو وچ سٹ چھڈیا ہے تے رونا میں اس واسطے شاید محبوب دا ادھروں دی گزر ہو جائے مینوں ویکھ لین میرے حال تے مہربانی ہو جاوے جبریل نے آکھے چل دوویں چل لیاں سبحان اللہ جبریل تے او فرشتے ٹر پیا جڑے والے بارگاہ مصطفیٰ علیہ السلام وچ پہنچے میری سرکار نے فرمایا اگے تو کلا آوندا سی اج دو آئے ہو عرض کیتی آقا میں تے مبارک دین آیا ایدی میں سفارش کرنا وا تابع الہی وچ آ گیا ہے عاشق تہاڈا ایمان سلامت ہو جائے گا تے تازہ ہو جائے گا روح دی معراج ہو جائے گی راوی کہندا امام حسین نبی پاک دی چولی وچ موجود سن آپ نے فرمایا جبریل ان فرشتے نو آکھ میرے حسین دے پیراں نال وجود رگڑے فرمایا اس فرشتے نو آخ اچھی کہو سبحان اللہ اس فرشتے نو آخ میرے حسین دے پیراں نال وجود رگڑے فرمایا جتھے ہے وے اتھے ٹر جائے گا عاشق کو ایک مسئلہ بھی سمجھ لو اگر محمد دے دوترے دے پیراں دیے شان جتھوں ڈگائے ہوئے اتھے جا کے قائم پذیر ہو جاندہ ہے پھر جڑے محمد دے پیراں وچ پے نے اس ابو بکر تے عمر دا کی حضور علیہ السلام دے انہیں عاشقاں ابو بکر میرے پیرے باہو آجی صاحب وجد وچ آئے آپ فرماندے نے جے تو چاہویں اے وعدت رب دی تے مل مرشد دیاں اے تلیاں مرشد نظر او کرم دی کرسی کھڑ ویسن دل دیاں کلیاں ہوئے نہ کلیاں تھی ایک لالا ہو سی گل نازک گل پھلیاں ہوں بارے ہوئیو جاسر میرا کامل باہوں جنہ سنگ کیتا
دو ولیاں ایک کارس ہے ایڈی عظمت والا ہے. ایک دن امام حسن امام حسین نو سیدہ پاک نے اگے لایا جی میں باغ پروار کٹھا کیتا تے ابا جی کو لا گئیاں. حضور نے جد دوروں ویکھیا تے زہرا واسطے حضور اٹھ کے کھڑے ہو گئے. سارا جان نبی دا حیا کرے نبی زہرا دا حیا کرن. حضور نے اپنی مسند تے با کے فرمایا بیٹی اج خیر نہ لائی ہیں. عرض کیتی ابا جی میں قیامت تک آن والیاں تیاں نو سبق دینا چاہنی ہاں کہ دور دراز کراچ جا کے رولا نہ پانا کہ میرے ابا محمد دین دے کچھ نہیں. میں جبے کلو مانگ کے سند بنا چلی ہوں. میں اپنے بابل کلو صاحب نور الابصار نے لکھیا. سیدہ نے عرض کی ابا جی جو کچھ امام حسن دی باطن وچ وراثت ہے نا میرے ہندیاں دے دیو. جو کچھ امام حسین دی وراثت ہے میرے ہندیاں دے دیو. آپ نے امام حسن دی کنڈ تے ہاتھ رکھ کے فرمایا بیٹی اپنی حیبت تے اپنی سیادت میں حسن نو دینا. اپنی حیبت تے اپنی سیادت میں امام حسن نو دینا. تے حسین دی کنڈ تے ہاتھ رکھ کے فرمایا اپنی جرت اور اپنی سخاوت میں حسین نو دینا. میں حسین نو پوچھے تو کربلا چ ڈولیا کیوں نہیں؟ فرمایا مولوی اولے چ نہ رہنا جرت بھی نانے دی سی سخاوت بھی نانے دی سی میں کیوں دوں. حضرات محترم اے حسین ابن علی تو محسن انسان ہے. ملت بیضا پہ تیرے خون کا احسان ہے. حضرات محترم بارہا نہیں مکیاں